آقا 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 مصطفیٰ مصطفیٰ امام الانبیاء آقا حبیب کبریاء آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سب کچھ ودایا آقا مگر بعد از خدا آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سب کچھ ودایا تھا مگر بعد از خدایا تھا تیری خاطر خدا نے کل خدائی ساری سجا چھوڑی تیری اس سونی صورت دی قسم رب نے اٹھا چھوڑی تینوں سوہنے محمد میں خدا دا لاڈ لایا کھا تینوں سوہنے محمد میں خدا دا لاڈ لایا کھا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سب کچھ ودایا آقا مگر بعد از خدا آقا تیرے چرچے ازل تو اج تلک سونا جو تھی دے پہ تیرے چرچے ازل تو اج تلک سونا جو تھی دے پہ تینوں وجہ جہان آقا جہان دا مدعا کھا تینوں وجہ جہان آقا جہان دا مدعا کھا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سب کچھ ودایا آقا مگر بعد از خدا آقا خدا خود ہے محب تیرا تو ہے محبوب رب سیدہ خدا خود ہے محب تیرا تو ہے محبوب رب سیدہ خدا نو پاڑ لئی تینوں مکمل راستہ آقا خدا نو پاڑ لئی تینوں مکمل راستہ آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سب کچھ ودایا آقا مگر بعد از خدا آقا خدا خود ہے محب تیرا تو ہے محبوب رب سیدہ خدا خود ہے محب تیرا تو ہے محبوب رب سیدہ خدا نو پاڑ لئی تینوں مکمل راستہ آقا خدا نو پاڑ لئی تینوں مکمل راستہ آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سب کچھ ودایا
کھا مگر بعد از خدایا کھا امامت وچ صداقت وچ عدالت وچ شرافت وچ امامت وچ صداقت وچ عدالت وچ شرافت وچ نہیں کوئی تڑا ثانی ودا گل جا بجایا کھا نہیں کوئی تڑا ثانی ودا گل جا بجایا کھا امام الانبیاء کھا حبیب کبریاء کھا تینوں سب کچھ ودایا کھا مگر بعد از خدایا کھا ٹٹا گئے ذکر زینت گر گھڑی لب تے سجائی رہندے ٹٹا گئے ذکر زینت گر گھڑی لب تے سجائی رہندے تیرے حسنین نو آقا غلام مصطفیٰ کھا تیرے حسنین نو آقا غلام مصطفیٰ کھا امام الانبیاء کھا حبیب کبریاء کھا تینوں سب کچھ ودایا کھا مگر بعد از خدایا